بھارت مودی حکومت گودی میڈیا سن محمد یونس تے عبوری حکومت کے دوران بنگلہ دیش کی معاشی حالات کے حوالے سے پروپیگنڈا مہم شروع کر کے دی ہے۔ بھارتی میڈیا بنگلہ دیش کی معیشت وچ عارضی سست روی دے تے جھوٹا پروپیگنڈا کر رہا ہے تاکہ اس کو دنیا بھر وچ بنگلہ دیش وچ غربت تے بدتے ہوئے بحران دے طور دے تے پیش کیتا جا سکے۔ بھارتی میڈیا بھارت نواز شیخ حسینہ واجد دے دور حکومت وچ کئی سالاں تے جاری معاشی بحران، انتظامی اور مالی خطرات کی لگاتار پردہ پوشی کرتا رہا ہے۔ تجزیہ کاراں دا آخنا ہے کہ قلیل المدتی معاشی سست روی دراصل مالی اصلاحات کا نتیجہ ہے۔ بنگلہ دیش کی جی ٹی پی 2020 وچ 3.5%، 2021 وچ 6.9% اور 2022 وچ 7.1% دا واਧਾ ہویا سا۔ لیکن شیخ حسینہ واجد سن طلبہ دے ملک گیر احتجاج کے بعد اقتدار دے علیحدگی اور بھارت نسنے تھیں پہلا ملکی معیشت تے پوشیدہ قرضاں اور دوئے مالی ذمہ داریاں دا شدید بوجھ پایا سا۔ بنگلہ دیش تے غیر فعال قرضاں وچ اچانک بھی تھے 35% تک واਧਾ ہویا ہے، جس تے محمد یونس کی عبوری حکومت کی معاشی اصلاحات اور شفافیت کے متعلق اقدامات کی عکاسی ہوندی ہے، جڑا نوئی اقتصادی مشکلات کے بجائے پہلا معیشت کو لاحق دیرینہ مسائل اور مالی خطرات کی وجہ دے پوری دنیا واقف ہے۔ ایک مقامی ماہر معاشیات کے مطابق کئی سالوں تک شیخ حسینہ واجد کی حکومت سن معاشی اعداد و شمار وچ ہیرا پھیری کیتی ہے، بینکنگ کے قوانین وچ نرمی اور معاشی ترقی دی غلط تصویر پیش کرنے دے واسطے قرضاں دی ادائیگی کو ری شیڈیولنگ کیتا۔ بنگلہ دیش کی موجودہ عبوری حکومت کے دور وچ اخراجات وچ کمی اور قرضاں دی ادائیگی وچ بہتری آئی ہے۔